میرا خیال ہے کہ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایتھے دے او؟ ہاں جی۔ ایتھے ٹاہلی والا کھوہ کیہڑا؟ ٹاہلی والا۔ ٹاہلی والا تے ایتھے ہے، اک ای کھوہ ہے، کافی پرانا ہے۔ واہوا پرانا؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ ایتھے کون ہوندا ہن؟ ایتھے چودھری صاحب نیں۔ اچھا۔ چودھری طالب۔ ایتھے ای ہوندے نیں اوہ؟ ہاں جی۔ تسی کتھوں دے او؟ میں انڈیا توں آیا۔ انڈیا توں؟ ہاں جی، ہاں جی۔ ایس رستیوں آئے او؟ اوئے آ بس اوہ اگے آندے نہیں سی گڈی والا، کوئی رکشے والا آندا نہیں سی۔ اچھا، اچھا۔ اوہ فیر میں اتر کے اوتھے سٹاپ تے، تے ایدھروں وچوں دی ہو کے۔ چلو آ جاؤ، تہانوں اتار دینا میں چودھری صاحب کول۔ آؤ ذرا اوہدے تک نا جی لا دیو۔ آ جاؤ، آ جاؤ۔ انڈیا توں کیہڑے شہر توں؟ امبرسر توں۔ تے چودھری صاحب نال کس طرح تہاڈا تعلق اے؟ نہیں، ایہناں نال تعلق تے کوئی نہیں، کم سی کوئی تھوڑا جیہا۔ اچھا، اچھا۔ تے اوہ ایہناں نوں ملنا سی، میں کہیا چلو۔ لو جناب، آ گئے۔ اچھا، اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ Thank you. بڑا جھوٹ ماردے نیں، 15 کلو مجھ تھلے دُدھ۔ 10، 11۔ اوہ بڑی محنت کرنی پیندی۔ اے اپنا کون اے؟ بھولے۔ جی ابا۔ او بھولے پتر، پتا کریے باہر دروازہ کھڑکیا، کون اے باہر؟ ایہہ بوہا لایا کنے سی؟ بوہا مستری لایا سی پتر، کوئی تیری ماں لایا سی؟ نہیں، کنڈی کنے لائی سی؟ نہیں، نہیں، کھلا ای اے، کوئی اوپرا بندہ ہونا اے، دروازہ کھلا ای اے۔ دروازہ اونج ڈھپیا پتر، کنڈی کوئی نہیں لگی۔ پتا کر، اوپرا ہونا جیہڑا ہونا، کوئی لے اندر ای۔ نال لے آ۔ تہاڈے کول پروہنے بندے نہیں ویسے۔ چھیتی کر پتر، پتا کر کی ہویا، تیریاں لتاں جے پانی پیا جے ٹٹیاں نہیں۔ آ کون آ؟ کیہڑا؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کیہنوں ملنا؟ چودھری طالب صاحب ہے نا؟ ہاں جی، اوہ میرے والد صاحب نیں۔ اچھا، اچھا۔ کی کم سی؟ کم اے ذرا کوئی، اوہناں نوں ملنا سی۔ آئیو، مل لو۔ اج کیہڑا عید آ ویسے ملنا؟ ٹاہلی والا کھوہ ایہو ای اے؟ ہاں جی، ہاں جی۔ لگا تے بورڈ اے ایتھے۔ چلو کوئی نہیں، تسی ایہنوں ٹاہلی سمجھ لو۔ نہیں، ٹاہلی دا تے بورڈ دا فرق ہوندا۔ اوہ ٹاہلی لواتی نا اسی چاچا جی۔ اچھا، اچھا۔ آئیو، لنگھ آؤ۔ اوہ نہیں جیہڑے بیٹھے واہوا سارے، ہاں جی۔ اوہ ای نیں جی۔ بھولے۔ ہاں جی، ہاں جی ابا جی۔ بندہ کوئی میں کہیا اوپرا ای اے، باہر دا ای اے، ساڈے علاقے دا نہیں لگدا۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ آ جاؤ۔ جی، ٹھیک ہو بابو جی؟ طبیعت صحت ٹھیک اے؟ آ جاؤ۔ چودھری خالد صاحب۔ جی، خالد صاحب۔ اچھا، اچھا۔ بابو، بیٹھو۔ مہربانی جی، مہربانی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جی۔ بڑا آپس وچ پیار محبت لگ رہی توں دوواں بھراواں دی۔ جی۔ اتے کھلے ہو کے بہو، داؤ جی۔ کوئی نہیں، کوئی نہیں۔ نہیں، نہیں، ایزی۔ ایزی اے جی۔ ایزی ہو کے بہو۔ میں کہیا سفر چوں آئے او، ساڈے علاقے دے نہیں لگدے تسی۔ بڑی مہربانی۔ ہاں جی، تاج۔ او پتر، او کوئی مہمان آیا، کوئی پانی شانی دا، کوئی چاہ شاہ دا پتر انتظام کرو اوئے۔ ایہہ چودھری صاحب، پہلے جگہ کچی نہیں سی ہوندی، ایہہ کندھاں کندھاں تے ایہہ؟ تسی اپنا تے پہلاں دسو کتھوں آئے او؟ میں جی انڈیا توں آیا ہاں۔ اچھا، اچھا۔ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ تو 70-80 سال لنگھدیاں پتہ ای نہیں لگا کہ کنی جلدی لنگھ گئے۔ ہاں جی۔ ہاں جی۔ تسی انڈیا توں آئے او؟ ہاں جی، ہاں جی۔ آ چڑھدے لو۔ ہاں جی، ہاں جی۔ آپ بسم اللہ پڑھ کے فیر ذرا پانی پیو۔ نہیں، نہیں پتر، میں پانی پیتا جی۔ نہیں، چلو گھر آئے او ساڈے، کجھ کھا پی لو۔ پی لو، پی لو، کوئی نہیں، مطلب۔ لسی دا وی میں کہیا۔ نہیں، مینوں پتہ اے، اوہ گلاس گلوس ایتھے نہیں ہونا۔ چلو پتر، چاہ شاہ دا وی انتظام کرو، ہیں؟ اوہ گلاس سارے، اوہ جدوں ابو لڑدے آ، فیر گھر چ بھانڈے توڑ دیندے آ نا۔ ابو ای بھیڑا اے تہاڈے گھر وچ، ہیں؟ باقی تے سارے چنگے نیں۔ نہیں، نہیں، چاچو۔ ابو دے مگر پئے او تسی ہتھ دھو کے۔ چاچو وی بھیڑے نیں، ابو کلے تسی؟ ہاں۔ نہیں، نہیں، اوہدے وچ آ کے نا جی، اوہ تھوڑا جیہا ہو جاندا اے گھر دے وچ۔ تے کیویں اوتل کیویں دا موسم اے تہاڈے علاقے والا؟ موسم جی ودھیا۔ اچھا۔ چنگا۔ اچھا۔ ٹھنڈ ٹھنڈ ہو جاندی، صبح صبح ٹھنڈ کافی ہوندی اے۔ لیکن اوہ سارا موسم ٹھیک اے۔ موسم تے چودھری صاحب ہر پاسے اکو جیہا ای ہوندا۔ ہاں جی۔ ہر پاسے پنجاب وچ اوتھے وی اس طرح ای۔ مل کے۔ اودھر واڈھی ہو گئی چاچا؟ کتھے؟ اودھر چڑھدے۔ نہیں پت، واڈھی کتھے ہلے ہو گئی، ہلے تے کنکاں لائیاں نیں، ہلے تے سٹا وی نہیں پھڑیا کنکاں نے۔ اچھا۔ آہ جیویں سٹا نکلے گا، ہلے تے کتے ہاڑ چ جا۔ ابا کہندا ہوندا نا۔ گبے وی چڑھی آ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ابا کہندا چڑھدا ساڈے توں بہت اگے آ۔ میں کہیا شاید ہو گئی ہووے۔ نہیں، ہے تے ایتھوں اگے ای اے پت، اگانہہ جاؤ گے تے اگے آئے گا نا۔ ہاں۔ تسیں آئے او تاں کداں دا لگا پاکستان فیر؟ ودھیا جی، ہلے تے آؤن ای ڈئے جے، ہلے میں سدھا بارڈر توں ایدھر نوں ای آن ڈیا ہاں۔ اچھا۔ اوہ سگوں ہے نا جی، کھوہ لبھدیاں لبھدیاں میں لیٹ ہو گیا۔ ہاں، نہیں نہیں، کوئی نہیں، لیٹ کر ایتھے۔ میں جیہنوں پچھدا ٹاہلی والا کھوہ، پہلاں اک بندہ مینوں ہور کسے چھڈ آیا، اوتھے ٹاہلیاں لگیاں۔ اوہ تے کہیا رے ٹاہلی۔ میں کہیا یار، ٹاہلی کھوہ دے اتے نہیں، ناں اے اوہدا ٹاہلی والا کھوہ۔ ہاں جی۔ پرانا ناں اے۔ تاں فیر مینوں بندیاں نے رستے چ وی دسیا، منڈے نے موٹر سائیکل تے وی دسیا کہ چودھری طالب تے چودھری خالد اوتھے ہون گے۔ میں کہیا جی بڑی گل اے جی، بھراواں دا سلوک اے تہاڈا۔ نہیں نہیں، کوئی نہیں جی، اپنا ڈیرا تہاڈا جی، اپنا گھر جی۔ ٹائم دتا۔ ہاں جی۔ تے چاچا جی، میں اک گل پچھنی سی تہاڈے کول۔ ہاں جی، ہاں جی۔ اوتھے وی مجھاں دے رنگ کالے ای ہوندے؟ نہیں پتر، بوریاں وی ہوندیاں، بولیاں وی ہوندیاں، ہر طرح دی مجھ ہوندی اے کہ مجھ کوئی کالے رنگ دی ہوندی۔ ایہنے ایتھے کالیاں ویکھیاں نیں تاں پچھدا اے۔ ایہنے دوجیاں ویکھیاں نیں۔ بیٹا تہاڈا بیٹا؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ تے تسیں آپ زمیندار او تے ایہنوں کھواندے پیاندے نہیں؟ نہیں، کھواندے پیاندے آں، ایہہ کھاندا پیندا کوئی نہیں، ایہنوں لگدا نہیں۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ مینوں نہیں نا دو نمبر پیسہ لگدا چاچا۔ ایہہ کمرہ ایتھے تے نہیں سی ہوندا پہلاں؟ نہیں، کی تسیں دولے ویہندے کی او؟ جدوں دا میں آیا، تسیں باہر دروازے چ وی کھلو گئے، ہاں جی۔ دولے پئے ویہندے او۔ ہن وی جدوں دے تسیں بیٹھے او نا، تہاڈا ساڈے کول بیٹھے ضرور او، تہاڈا ذہن تے تہاڈا دھیان جیہڑا اے نا، اوہ تہاڈا ساڈے ول نہیں۔ اوہ پرانیاں کڑاں ویکھ رہے آ۔ اللہ تعالیٰ جنت نصیب کرے دادا جی ساڈے۔ اچھا۔ آمین، آمین۔ اوہ نا چھوٹے چھوٹے ہوندے ہاں اسیں تے اوہ گل سناندے ہوندے ہن کہ یار، اس طرح اس طرح اسیں اوتھے رہندے ہاں۔ جی۔ ایہہ جیہڑا ڈیرا تہاڈا، ایہہ ساڈے وڈیاں دا ڈیرا سی جی۔ ایہہ ٹاہلی والا کھوہ جیہڑا اے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں ہاں۔ توں بعد چ کتے تہانوں ایہہ زمین ملی اے، تسیں بہہ گئے ایتھے۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہ دسدے ہوندے ہن کہ اس طرح اک تے اوہ پچھے کمرہ اک ہوندا سی۔ آہو، ایہہ جیہڑی ایدھر کچے کمرے ہن۔ ایہہ جیہڑی گٹھ جی اے۔ ہاں جی، ہاں جی۔ اس گٹھ چ اک کمرہ نا ساڈے وڈے وڈیرے دسدے نیں۔ ہاں جی۔ اوہ راہ تے نہیں نا ویکھیا۔ ہاں، نہیں، تسیں آہ، ایہدے پکے بنا بنو لئے نیں۔ کنی عمر ہو گئی تہاڈی؟ میری 60 سال عمر ہو گئی اے۔ ماشاءاللہ، بڑی ہو گئی۔ تے تہاڈی؟ 60 تقریباً ہو گئے جی، 60، 61 سال ہو گئے۔ اگے پچھے ای آئے آ جی۔ اچھا، اچھا، ماشاءاللہ، سال ڈیڑھ دا، دو دا ای فرق۔ دو دا فرق اے۔ 2 سال دا، اودوں بھراواں چ 2-2 سال دا ای فرق۔ وڈے۔ ہن تے واہوا ہو گیا جی، جدوں دے ایہناں دے چاچے دے بچے وڈے ہوئے آ، ساڈے نال بڑا فرق کردے ہونے۔ او پتر، فرق ایہہ پائیے تے پیندا، بھراواں دے وچ فرق نہیں پیندا، خون اک ہوئے نا، ہاں جی، تے کھچ ماردا، سمجھنا نا؟ ایداں ای اے جی۔ ایہہ ایویں گلاں ای نیں کہ جی اوہ فرق پا گئے تے اوہ انج کر گئے، کچھ وی نہیں ہوندا ہوندا۔ آ ویکھ نا، اج دوویں بھرا نیں، چٹیاں داڑھیاں نیں، سلوک نال بیٹھے نیں نا۔ ایہناں دے چاچے دے منڈے ساڈے نال شریکے بازی پوری کردے آ جی۔ او نہیں شریکے بازی ہوندی پتر، جدوں دل چ کوئی گل رکھیے فیر ایویں محسوس ہوندا۔ بھائی، ایہنوں سمجھایا بڑا بچیاں نا، فیر وی ایہنوں کہیا سب کجھ ایتھے ای رہ جانا اے۔ وڈے وڈے ٹر گئے تے کی لے گئے نیں نال؟ چھڈو پراں، آپس وچ شریکا کی ہوندا اے؟ ایہہ ساڈے وڈے ویکھو نا جی، اوہ ایتھوں چھڈ کے چلے گئے اودھر۔ ہن جتھے بیٹھے آں اسیں، اوہ کسے دی جگہ سی، اسیں کتے۔ اوتھے کرائے تے رہندے او تسیں؟ ہیں چاچا؟ نہیں نہیں پتر، میں کہن ڈیا پہلاں کسے ہور دی جگہ سی نا، جدوں سانوں ملی اوتھے الاٹمنٹ ہوئی۔ اوتھے جا کے بیٹھے آ جدوں ایدھروں گئے۔ ایہہ فیر تسیں سجے کھبے پئے جھاتی ماردے او۔ او نہیں، میں ویکھ رہیا ہاں کہ یار ڈیرا وڈیاں نے دسیا سی، لیکن مینوں کوئی اوہ چیز نظر نہیں آ رہی کہ جو میں ویکھنا چاہ رہیا ہاں۔ اگر تہاڈی اجازت ہووے تے میں نہیں، نہیں، کھلے دل جناب، کھلے دل پھرو۔ اک اوہ ہوندی نا حب جیہی اندر، ہاں جی۔ کیوں نہیں، کیوں نہیں؟ کہ یار وڈے ہن ساڈے تے اوہناں نے کتھے بنائیاں، کتھے رہے۔ نہیں نہیں، ہن تے اوہ نقشہ ای نہیں رہیا، ہن تے اوہ وی وڈے وڈے تے تہاڈے وی ہون نا۔ ہاں جی، ہاں۔ تے ایہہ نقشہ ای بدل گیا اے۔ اودوں کچیاں کندھاں ایڈیاں ایڈیاں ہوندیاں سن۔ جی۔ تے باہر وی پیلیاں بالکل نیویاں، اودوں بعد ایہہ پٹھے پے تے زمیناں پٹیاں گئیاں۔ تے ہن تے مان لو اوہ وی ہون تے اوہ وی نہیں اے نقشہ۔ ایہہ وی بھرتیاں پائیاں، ڈیرے پکے کیتے، پمپ شمپ لائے، فیر سارا نظام کیتا، اوہ کچیاں ڈھا ڈھو دتیاں۔ ہائے ہائے۔ ہاں جی۔ اوہ یاداں، اوہ پرانا پیار۔ جی ہاں۔ اوہناں کچیاں کندھاں دی خوشبو ای اک اپنی ہوندی سی چودھری صاحب۔ کیا بات ہے، کیا۔ جدوں دیاں سیمنٹ دیاں اٹاں لگنیاں شروع ہو گئیاں نا، اوہ پیار، اوہ کشش ختم ہو گئی۔ ایہہ تہانوں حب ای اوہ پرانی لے آئی اے نا جی۔ آہو جی۔ بزرگاں کولوں سن سن کے گلاں۔ ہاں جی، ہاں جی، اوہ بزرگ تے ساڈا ایتھے ہوندا سی کوئی ڈیرا۔ کوئی دن ایسا نہیں سی ہوندا جدن اوہ گل نہیں سی کردے۔ ایہہ 47 دی ونڈ پین توں بعد نا جی۔ جی۔ تہاڈے ایہہ گلاں توں مینوں یاد آ گیا کہ کندھاں کچیاں تے رشتے پکے۔ ہاں، تے ہن کندھاں پکیاں تے رشتے کچے ہو گئے۔ ہاں۔ 47 دی جدوں ونڈ پئی اے نا جی، ہاں۔ اوہ انڈیا پاکستان دی نہیں پئی، اوہ پنجاب دا ٹوٹا کیتا۔ اچھا۔ پنجاب دے دو ٹوٹے کر کے نا جی، اوہناں نے ادھا اودھر کر دتا، ادھا ایدھر کر دتا۔ باقی انڈیا پاکستان نوں تے فرق ہی نہیں پیا نا جی۔ جی، جی۔ ونڈ تے پنجاب دی ہوئی اے تے اوہ پیار، اوہ محبت، اوہ کشش بندے دے دل دے وچ اج وی ہے۔ دیکھو جی، ہے تے تاں تسیں آئے ہو نا۔ آہ تہاڈے کول آ کے بیٹھے آں تے انج ہی لگا جیویں اپنیاں کول بیٹھے آں جی۔ تسیں ساڈے اپنے ہی ہو چاچا جی۔ تے اوہ لگا ہی نہیں بیگانی جگہ تے بیٹھے آں۔ کوئی پرائی ونڈ ہی نہیں بنی۔ تے کوئی ٹائم کڈھ کے آؤ تسیں وی ساڈے اودھر انڈیا، تہانوں سیر سور کرائیے۔ ہاں، کیوں نہیں جی؟ وکھائیے اودھر دا پنجاب وی۔ ابو دے بس نا گوڈے پوا کے اسیں ضرور آواں گے۔ ابو دے گوڈے پتر، ابو 70 اے کوئی تیرا؟ نہیں، اوہناں نے موٹر سائیکل جیہدے گوڈے پوا کے توں۔ بچہ نا، اس طرح ہی گلاں کردا رہندا۔ ایہناں نوں نہیں پتا نا جی اوہ پیار۔ آ میں چودھری صاحب جھاتی لاؤ، لاؤ، جتھے مرضی۔ بڑی مہربانی جی، بڑی مہربانی۔ بھولے۔ ایہہ ساڈا توڑی والا کمرہ چاچا۔ ہاں جی، اوہ کتا میرا۔ کتا چنگا رکھیا یار تسیں، ہیں؟ ہاں جی، اوہ فیر اوہ چل جاندے نا میرے کزن کزن، تے فیر ایہدے نال دل دل لگ جاندا۔ اچھا، اچھا۔ چلو ودھیا۔ اک ایہہ کمرہ جی؟ ہاں جی، ایہہ چ مجھاں ڈنگر بنھی دے اسیں رات نوں۔ آہ سائیکل آ میرا۔ ودھیا۔ پنچر آ۔ اچھا۔ آہ ساڈے پٹھے آ، کترن لئے آ۔ ودھیا، ودھیا، ودھیا جی۔ اچھا، ایتھے ہوندا سی اپنا اوہ کچا جیہا کمرہ جیہڑا کہندے نیں۔ آہ ابا ایہہ دسدے ہوندے آ، میرے واری تے پکا ہی ملیا مینوں۔ اچھا، اچھا، اچھا۔ ایتھے اسیں اپنا سری رکھیا وا۔ اک ایہہ وی گیٹ سی؟ ہاں جی، ایہہ پچھلا گیٹ آ، پچھلی پیلی نوں جاندا وا۔ اوہ مین آ ساڈا چاچا۔ چودھری صاحب، کیا بات ہے جی۔ تسیں تے حلیہ چینج کر چھڈیا جی۔ دل لگا؟ ہاں جی، بس۔ پسند آیا کم کوئی؟ نہیں، نہیں، بڑا ودھیا ڈیرا ماشاءاللہ۔ ہجے تے ایہناں نوں میں جھوٹے وی دواؤنے آ باہر۔ اچھا، اچھا۔ سوہنا، سوہنا ڈیرا تہاڈا۔ خوش کر، مہمان آئے نیں، ایہناں خوش کر کے گھلنا۔ خوش کر کے، ہن گانا وی کر دواں اوہناں سامنے۔ کنا خوش کر دواں۔ چاچا، وکٹ لاؤن لگا۔ ایہہ اوہی توڑی والا اندر چاچا۔ ہاں جی، ہاں جی۔ اگے کندھ آ۔ اوہی ویکھن لگا جی میں۔ ایہہ کوئی جادو ٹونا تے نہیں کردا پیا؟ مینوں تاں کوئی پاگل لگدا۔ بھائی طالب، کی مطلب کہ ویکھدے آ، کی کردے آ؟ منڈا پیا آہندا کوئی جادو ٹونا پیا کردا، میرے حساب کوئی بندہ پاگل لگدا مینوں۔ ایہہ کی کری آؤندا، مطلب کی واہی آؤندا؟ کاپی پینسل مل جائے گی، کاپی پینسل؟ کاپی پینسل، ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی، کی گل اے؟ انگلش والی کہ اردو والی چاچا؟ کوئی لے آ پتر۔ گرمیاں دا کم نہیں لکھیا ایہہ؟ بھا جی۔ ہاں جی، ہاں جی۔ کی گل، خیر تے ہے؟ ہاں جی، ہاں جی، خیر ہے جی، خیر ہے۔ بس اوہ حساب لاؤن ڈیا سی کوئی۔ ایہہ جتھوں نینہہ تسیں پٹی کچی کندھ دی، جی، جی۔ اوتھے ہی رکھی دوبارہ؟ نہیں، ایہہ تے بدل بدل کے رکھیاں گئیاں نیں اوس جگہ۔ نہیں، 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 ایہہ جیہڑی باہر دی اے تہاڈی دیوار۔ باہر دی چار دیواری اوہی اے۔ باہر دی چار اوہی اے۔ باہر دی چار دیواری اوہی اے، جیہڑی پہلاں اوتھے ہی اے، مطلب اوتھے ہی۔ تہاڈی پرانی اے، وڈیریاں دی۔ نا، وڈیریاں دی پرانی۔ ابا، اوتھے میری کاپی پینسل پئی سی، اجے تے میں بانہہ لکھدا سارے۔ اوتھے پتر ویکھ جا، ویکھ کوئی بلی نہ لے گئی ہووے یا کتا چک کے لے گیا ہونا۔ ابا، میں وڈے گوشت دی سی کاپی۔ ایہہ نا اودوں پیمائش کر کے نا، سانجھی سی نا جگہ۔ جی، جی۔ تے وڈے وڈیرے نے، اودوں پٹواری ایوب لگا سی تے ساڈے حلقے چ۔ ہاں جی، ہاں جی۔ پٹواری ایوب نوں سد کے ساری فیر پیمائش کر کے، ایہہ فیر جتھے جتھے نینہاں آئیاں سن نا، اوتھے اوتھے ہی آہ کندھاں اتے چکیاں نیں۔ ہاں جی۔ تے آہ تسیں آہ میچاں موچاں کاہدا لیندے پئے سی، پچھو۔ پتا نہیں یار۔ دراصل تے میں تہاڈے نال گل کرنی سی۔ جی، جی۔ کرو جیہڑے ہوندے سی، ایہو ہی ہوندے سی نا جی، ایہہ مثلاً کہ پیر رکھ کے تے اگے پیر رکھنا تے پرانے قدماں دے نال وڈیرے ماردے ہوندے۔ اوہ ساڈے وقت، وڈے وڈیریاں دا وقت سی نا، میں ویہندا رہیا واں کہ جیہڑا پورے قد دا بندہ ہوندا سی نا، میں نہ لما تے نہ چھوٹا، اوہ کھلو کے نا تے ایتھے سوٹی نا ایتھے رکھ کے ناپدا سی، اوہنوں کرو آہندے ہن۔ اوہ لکڑ دا بنا لیندے ہوندے ہن۔ نئیں نئیں جی، اوہ میں پچھن ڈیا کہ ایہہ جیہڑے کرو ماردے نیں وڈے ساڈے دسدے ہوندے ہن کہ ایہہ اک قدم چکیا، فیر ایہہ کرو اے۔ اک کرو ہو گیا۔ ہاں، ایہہ کرو اے۔ ہاں جی۔ ایہہ کیوں کرو اے؟ ایہہ جگہ دی جدوں فٹاں دی پیمائش نئیں ہونا، اودوں کرواں نال پیمائش، جو تہانوں دسیا نئیں کہ اوہ سوٹی ناپ کے اوہدا کرو بنا لیندے ہن۔ اوہ ایہہ دو پلانگھاں دا ہی ہوندا سی۔ تے چاچا؟ باہر دے گیٹ توں 28 کرو اندر نوں جانا تے اوہ آ گیا۔ فیر کی کروں؟ لہندے والی کندھ توں جانا چڑھدے نوں 12 تے۔ ایہہ کی کوئی نقشہ بناؤنا تساں؟ نئیں نئیں چودھری صاحب، نقشہ نئیں۔ ہاں۔ اوہ دراصل نا گل ایہہ وے کہ اوہ کھل کے گل کرو تسی جیہڑی ہے، تسی بھائی ہو۔ کھل کے کی گل کرنی جی، اوہ 8 کو دن لئی اگر ڈیرا ویہلا کر دیندے تے چلو مہربانی سی تہاڈی۔ کوئی شوٹنگ ووٹنگ کرنی؟ نئیں نئیں، اوہ شوٹنگ نئیں پتر، اوہدے وچ نا کوئی گل سی ایسی۔ اچھا۔ ہاں۔ اوہ سانوں وی تے پتہ لگے کھل کے کوئی گل کیہڑی اے۔ بھائی، اوہ کوئی 8 دناں دی کیہڑی گل اے؟ 8 دناں دا ڈیرا، تہاڈا تاں ڈیرا چنگا اے، اینا سفر کر کے تسی آئے ہو۔ ساڈا اپنا اے۔ مہمان ہو ساڈے تسی۔ حادثے ہوندے نیں چودھری صاحب، اچھا نئیں لگدا۔ تسی، میں تہانوں گل دساں، میں تہاڈے کول پردیسی آدمی آیا۔ تسی کوئی وادھا گھاٹا کر او یار، اپنا بھائی سمجھ توں یار، ایہہ کیہڑی گل اے؟ ابے نے ویسے ہی چوریاں چکاریاں چھڈتیاں۔ کوئی چاچا، ایسی گل نئیں۔ اچھا۔ ایہہ منڈا تے ویسے ہی مطلب اے کہ پاگلاں طرح گلاں کردا نا جی۔ بچے اج کل دے۔ مینوں سمجھ آ گئی تہاڈی گل دی۔ ہاں جی۔ اوہ دراصل نا جی، میرے دادا جی، اچھا۔ کسے نال گل نہ کریو، تہاڈی مہربانی۔ نئیں، گل نہ دسو، گل کیوں کرنی بات؟ ایہناں نے کر دینی، تسی رہن دیو چاچا جی۔ نئیں نئیں، کرو تسی، کھل کے کرو۔ ہن مہمان آئے ہو، گل اندر نئیں رکھنی چاہیدی، جیہڑی ہے دل چ کرو۔ آ ویہڑے چ کرو۔ ویکھو، چیز ایہہ وے کہ وڈیاں کوئی چیز سانبھی ہوئے نا جی، تو زندگی دے وچ کدی نہ کدی کم آ جاندی اے۔ میں آؤن آؤن کردا رہیا بڑا، اینی عمر ہو گئی، وڈے گل سناندے سناندے، ابا جی وی گل سناندے ہن کہ یار اس طرح۔ اوہ دراصل نا جی۔ کوئی نئیں، کوئی نئیں آکھیا، کوئی نئیں، اپنا ریلیکس ہووو۔ ایہناں چ نا سایہ لگدا مینوں چاچا۔ او نئیں نئیں، اوس طرح ہی آئے آ نا بڑی دیر بعد جے۔ اصل سفر وی کر کے آئے نا، کوئی پردیس پردیس ہی ہوندا اے، تے اوہناں نوں آکھیا تے ہے کہ تسی اپنا ہی سمجھو تسی۔ جدوں ونڈ پین لگی سی نا جی، تو ساڈے، کسے نال گل نہ کریو، تہاڈی مہربانی۔ نئیں کردے چاچا۔ کرو، کرو، کوئی گل کرو۔ اوہ ویکھو جی، اینی عمر ہو گئی میری وی، والد صاحب وی کہندے ہن آؤن آؤن کردے آں، فیر ویزے نئیں ملدے ایدھر دے۔ اوہ سختی ہوندیاں ہوندیاں نا جی ایتھوں تک پہنچ گئی۔ تے اوہ بھرا ہی ہو تسی وی، تہاڈی جگہ اے۔ جی جی، کیوں نئیں، کیوں نئیں۔ اگر اجازت دیو گے تے تہاڈی اجازت نال ہی سارا کجھ۔ نئیں نئیں، تہاڈی جگہ اے، تسی مہمان آئے ہو ساڈے، تے تہاڈی ایہہ جگہ اے، گل کرو تسی۔ چودھری صاحب، گل ایہہ وے کہ پہلے بینک بونک تے ہوندے نئیں سن۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ بینک وی ہون تے کی کردے، جدوں اجاڑ پے گئی، ونڈاں پے گئیاں۔ ہاں جی۔ ہر چیز، کنے مر گئے، کنے ٹر گئے، کنے آ گئے، کنے رہ گئے۔ اوہ ساڈے وڈے جیہڑے نا جی، اوہ ایتھے کھل کے گل کرو تسی۔ اودوں تے گھر دے وچ ہی چیزاں رکھدے ہن تے کھوہا کھاہی پینی شروع ہو گئی سی۔ اچھا۔ جدوں ونڈاں پئیاں، اوہ بعد دے وچ جدوں فیر اوہناں نے وڈیاں نے کی کیتا جی، اوہ سارا زیور زوور، ٹومباں اکٹھیاں کر کے اوہ بھانڈے چ پا کے تے اوہ ایتھے نپ دتا جی۔ کی؟ اچھا۔ ہاں جی، ہاں جی، اوہ بھانڈا نپ دتا، اوہ کچی مٹی دا نا جی۔ نئیں، کی بھانڈا خالی نپ دتا؟ نئیں نئیں، اوہدے وچ زیور پا کے، سارا کجھ رکھ کے، پیسے رکھ کے۔ جو وی سونا ہے سی۔ جو سونا ہے سی نا جی، اوہدے وچ رکھ کے تے اتے لال کپڑے نال اوہناں نے بنھ کے نا، اچھا۔ تے نپیا جی۔ اودوں پیسے ہوندے سن، مطلب چاندی دے ٹھیپے ہوندے سن۔ چاندی دے ٹھیپے، پتل، تانبا، اوہ سارا کجھ بھانڈے چ ای۔ اوہ جناب، چلو پتل تانبے دی تے خیر، اوہ جیہڑا چاندی تے اوہ سونا تے اوہ سارا کجھ اوہناں نے نپیا جی۔ سونا وی؟ تے اوہ ہر شے اوہناں نے نپی اے تے اوہ مینوں کہندے کدی گئے تے اوتھے جھاتی مار۔ تے میں سپیشل ویزا لوا کے نا جی اس کم لئی آیا۔ ٹھیک اے۔ تے اوہناں نے مینوں دسیا سارا، میرے کول نقشہ وی پیا اے کہ اس طرح اس طرح کمرے، لیکن نقشہ ہن چینج ہو گیا۔ ہاں جی۔ ڈیرے دا ناں دسیا اوہناں؟ ہاں جی۔ ڈیرے شیرے دا ناں دسیا کہ ہاں جی، ہاں جی۔ ڈیرا۔ ٹاہلی والا ڈیرا اوہناں نے دسیا۔ کی کرنا ایہدا ہن؟ اوہ مہمان اے۔ اودوں دراصل نا جی پتہ نئیں سی ہیگا کہ حالات اینے خراب ہو جان۔ اسیں تے سوچیا چلو، اوہ وڈیاں نے سوچیا کہ چلو آ کے نا جی دوبارہ فیر پٹ لاں گے۔ اساں آ ای جانا۔ آ ای جانا۔ جیہڑا اوتھے ای رہنا۔ اوہ دراصل ہونی ایسی ورتی کہ دوبارہ ٹائم نئیں لگا آؤن دا۔ جی۔ میں کہندا کوئی تھوڑا جیہا ٹائم دے دیندے، چلو میں اوہ کڈھ لیندا۔ اک امانت پئی ساڈی وڈیاں دی۔ ہاں جی۔ چلو کوئی نئیں، تہاڈی امانت اے بھائی۔ چاچا، کتھے دسیا سی توں؟ میں ایدھروں کرو ذرا مار جی کے نا، تھوڑا جیہا میرے نا ذہن دے وچ۔ چلو ہو آؤ تسیں، تسیں ہو آئے او۔ بھائی ہن مطلب کہ کی کہندے آ ایہہ، چلو۔ اوہ پردیسی نیں، اوہناں دی امانت اے، اوہناں دی امانت دیو اوہناں نوں، اپنی امانت کھڑن۔ گل سن میری، اوہ جے پردیسی آ تے پردیسی نوں توں، مطلب، میرا دھون وڈھ کے دے دے جے پردیسی آ گیا تے۔ توں اوہدے نیڑے نیڑے لگ نا۔ ہاں۔ پیمائش دا پتہ کر، کیہڑے پاسوں کنی دسی ہوو، ہاں۔ کیہڑے پاسوں کنی اے۔ تے فیر؟ فیر اوہ لاواں گے حساب کتاب، اوہ اپنا۔ اوہنوں دے دینا بھانڈا؟ اوہ نئیں، اوہ لالچ ای دتا اوہنوں، اجے دیاں گے، دینا کتھے۔ اپنے بھرا دی گل سنیں۔ چاچا، اوہنوں دے دینا چاہیدا بھانڈا؟ نئیں دینا کیوں آ؟ اپنا سوچ سمجھ نال کم کرو۔ ایہہ ساڈی ہن جائیداد اے، اسیں ہن ایتھوں پٹ پٹائیا شروع کرا دینا ایہناں کولوں۔ آئے آ تے ہن ویر، اسیں سارا کجھ ایہناں نوں مطلب اے کہ ہن کر دئیے سامنے، حوالے کر دئیے۔ کسے دی چیز اتے نظر نئیں رکھی دی، تسیں رب کولوں ای منگو جو منگنا اے۔ رب ای دیندا ہر اک نوں۔ ہاں، رب نے تے اج دیکھ سانوں پروہنا دے تا، پروہنے نے سانوں بھانڈا دے تا۔ ہاں۔ اوہنوں نا ایتھوں بھانڈا۔ تے سارا کوئی بھانڈا اوہنوں دے دیو فیر۔ سارا کوئی پٹا دیو ایتھوں کہ۔ کسے دی چیز تے نئیں نظر رکھی دی۔ اوہنوں کوئی کھان پین دا کھوا پیا کے اوہنوں بھیج۔ میں پٹوں گا آپ ایتھوں بھانڈا، لبھوں گا، ایتھے زندگی سکون نال گزاراں گے۔ واہ۔ او پتر، جنے اوہ زیور دسدا پیا، جے اوہنوں کوئی لالچ لولچ دینا پیا، کوئی پیسے پوسے دا، تے فیر ایہہ وی تے حساب لاؤ نا۔ دے داں گے۔ ہاں۔ تھوڑے بہتے پیسے دے نئیں تے اوس طرح ای ٹور دیو۔ خالد، ہاں جی۔ جدوں دا پروہنا آیا اے، ایہہ اک تھاں ٹک کے نئیں بہندا پیا۔ اوہنے کداں بہنا، اوہناں دا بھانڈا دبیا۔ تے بھانڈا ایسا لبھ لے گا؟ اوہنوں لبھن تے دے۔ نئیں، تینوں وی تے یاد ای اے نا، کنے قدم انج مارے، کنے انج مارے، تینوں نئیں یاد؟ توں وی تے اوہدے نال ای ہے نا۔ مینوں کی پتہ کہ اوہ بھانڈے لئی ماردا پیا۔ اوہ گل ای ہو گئی، اوہنے دس دتا۔ سارا کوئی کیل لے گا، اودوں تہانوں پتہ لگے گا فیر جدوں پٹ پٹ لیا سارا کوئی، تسیں کہندے او کہ۔ ہاں چاچا، لبھ گیا؟ ایتھے آ؟ لیندا ایدھر ای اے جی۔ نئیں، ایدھروں وی لے جاندا وا۔ پتر، توں ایتھے آیا نا، ایتھے بہہ کے گل کرو نا آن کے تسیں، اُرے آؤ۔ نئیں، نئیں، لیندا ایدھر ای اے نا۔ لے، ایتھے آؤ، تہانوں دس رہیا بہت۔ بھائی، میں پچھ رہیا، لیندا ایدھر اے نا؟ ہاں جی۔ ایدھر ای لیندا سی اوہ پہلے۔ ٹھیک اے۔ ایدھر چڑھدا، ایدھر دکھن، ایدھر پہاڑ۔ آ جاؤ، بہہ گل کرو جے کرنی اے۔ ایہدی بھانڈا ویکھ کے مت وجی اے، پہاڑ نوں بنائی جاندا دکھن تے دکھن نوں پہاڑ۔ فیر لگدا تھوڑا جیہا چودھری صاحب۔ جی، جی، بہت ہاں۔ جدوں بندہ دوسرے ملک جاندا اے یا کتے جاندا اے نا جی، جی، جی۔ تھوڑا بہتا فیر لگدا۔ جی، جی۔ ایدھر دکھن اے، ایدھر پہاڑ اے۔ ہاں جی۔ ایدھر لہندا اے، ایدھر چڑھدا۔ جی، جی۔ بہو نا۔ ٹھیک اے نا جی؟ ہاں، ہن ٹھیک۔ بہہ گل کرو۔ اوہ تہانوں بھانڈے نے ای لائی اے نا، تھوڑا جیہا فیر لایا۔ نئیں، بھانڈا چک کے ایدھر کر دینے آں، بھانڈے دا کاہدا اوتھے کجھ۔ کدن توں ٹائم دیندے او فیر مینوں؟ کوئی 8 کو دن the time دے دیو۔ ٹائم لے لو جنا مرضی، تے جے اک گل اے تہانوں نئیں لبھدا، ہاں جی۔ تے فیر وی تاں برداشت کرنا ای اے۔ نئیں، نئیں، لبھدا کیوں نئیں؟ ہاں۔ دسیا وڈیاں نے، دسیا۔ نئیں، میں نا جے نئیں وی لبھدا تے تسیں ہن سفر کر کے آئے او۔ شروع توں تہاڈے کول ای اے نا؟ ہاں جی، شروع توں ساڈے کول ای اے۔ ہاں، تے فیر کیوں نئیں لبھے گا؟ نئیں، جے تہانوں اپنا کوئی، بھائی جی۔ جی، جی۔ کوئی آؤن جان دا کرایہ شرایہ، کوئی خرچہ خرچہ دے دئیے تے۔ کرایہ لین تے نئیں نا آئے چودھری صاحب، کرایے دی کیہڑی گل؟ کرایہ لا کے آئے او نا، میں ہن جیہڑا کم اے، اوہ کم وی نہ ہوئے۔ نئیں، ہو جائے گا جی۔ میرا اک دوست سی لاہور، جدوں میں واہگہ کراس کیتا، جی، جی۔ اوہنے مینوں کہیا، میں اوہدے نال گل کیتی، اوہ کہندا، یار، ایتھوں دیہاڑی تے بندے لے لین۔ اچھا۔ اوہ کتے ایتھے مزدور کٹھے ہوندے نیں، کتے کٹھے ہوئے ہوندے۔ جی، ہن، ہن، ہاں جی۔ اوہ کہندا جی دیہاڑی تے لا لین۔ تے فیر میں سوچیا، یار، ایویں مزدور ای نہ کل نوں میرے نال کھیہ پین، ہے کہ نئیں؟ تے ویکھو، ایہہ تہاڈی مہربانی اے، میں تہاڈے کولوں مل وی لے سکدا۔ تینوں کی لالچ دتا؟ توں کہی پھڑ وی لئی آ، مطلب کہ ایہنوں کی کیتا جے؟ ہاں جی، ہاں جی۔ اوہ کداں سی، اوہ دکھن تے کی پہاڑ؟ اوہ میں دسدا جی، دسدا تہانوں۔ کنے کو کرا تے سی؟ میں، او پتر، ہور گل چلدی اے پئی آ۔ ویکھو نا جی، ایس لئی میں گل نہیں مونہہ چوں کڈھدا پیا کہ بچہ تہاڈا ویکھو۔ اوہنے چلو بچہ، اوہنوں کی پتہ، اوہنوں نہیں نا پتہ۔ تے تسی اونج ای، میں پیا آہندا ہاں۔ اوہ جیہڑا اوہ کرایہ لا کے اوہ بھانڈا اوہنے لبھنا اے کہ نہیں لبھنا۔ تے تسی اپنا کوئی خرچہ خرچہ لوو اپنا تے تسی جاؤ۔ او نہیں چوہدری صاحب۔ کوئی مک مکا کر لو۔ کی مطلب؟ کوئی مطلب کہ تھوڑا بہت لے کے تے چلو۔ دسو کی کہندے او؟ بھانڈا تسی پھولا پھلائی نہ مطلب اے کہ کرو تے نہ کوئی تے تسی دسو کی کہندے او؟ دسنا تے توں ای اے نا۔ 5-10 لکھ چ مک مکا کر کے تے اپنا مطلب 10 لکھ؟ راہ پھڑ جاؤ۔ 10 لکھ؟ ہاں۔ ادھا کلو توں اتے اے کڑا، جیہڑا میری دادی دا کڑا سی نا، ادھا کلو توں اتے سی۔ خالی کڑا؟ اک کڑا تے چار کہ پنج کڑے نیں اوہدے وچ۔ باقی جیہڑیاں ٹومباں، ہار، چاچا، زیور۔ غصہ نہ کریں، پر دادی ساڈی جیہڑی آ، اوہ جم کردی سی؟ کیوں؟ ایڈا بھارا کڑا پائی فیر۔ میرا پتر، اودوں طاقتور لوک ہوندے ہن۔ اج کل نہیں کہ اوہ چھوٹے چھوٹے کانٹے پا کے کہن لگ پیندیاں نیں کہ میرے کن پیڑ کرن ڈئے۔ تساں کیہڑا ہتھیں اوہناں نوں پوائے آ سی کہ تہانوں ہن پتہ کہ ایڈا ای سی؟ دسدے ہن دادا جی۔ منڈا ٹھیک کہہ رہیا، مطلب کہ اوہ بچہ اے لیکن گلاں سیانیاں کردا۔ نہیں، دادا جی دسدے ہوندے ہن کہ یار چنگے اودوں بنائے سن کڑے۔ چلو میں نا ای تہانوں اک ہفتے واسطے حویلی دے دینے آں، ڈیرا دے دینے آں۔ جی، جی۔ لیکن جے اگر فیر وی نہیں لبھدا، جی۔ نال اگے خرچہ کر کے آئے او، ویزا لوا کے آئے او، اگوں لیبر دے پیسے بھرو گے۔ ساڈا وی پٹو گے ایتھوں۔ تے ساڈا وی پٹ پٹائیا ہوئے گا۔ تے نہ لبھا۔ ہاں۔ پٹ پٹائیے نوں چھڈو۔ ہاں۔ ہاں، بڑی بھرتی پائی اے اسی۔ ہاں، ساڈا نقصان ہو جانا چاچا ایتھے۔ ہاں جی، ہاں جی۔ چوکھا نقصان ہونا ایہہ کردیاں۔ ہاں۔ تے تسی اپنا جیویں ویر میرے نے کہیا اے۔ بھرتی کنے فٹ پئی اے جی؟ ایہہ تے کوئی 12-12، 14-14 فٹ پے گئی اے۔ اوہ سامنے دیکھی جے زمین کنی پٹی اے، تھلیوں پانی نکل آیا۔ آہو، ایہہ سامنے تے بہت نا نیویں کر چھڈی۔ ہاں جی۔ تسی اودھر دیکھ لو جا کے، شاید بھانڈا اودھر چلا گیا ہووے۔ نہیں پتر، بھانڈے نوں کیہڑے پیر لگے سی یا بھانڈا اودھر گیا۔ ونڈ غلط ہو گئی ہووے کوئی تہاڈے کولوں کوئی۔ او نہیں چوہدری صاحب، ہن گلاں چ نہ لاؤ، ہن ٹائم لنگھ گیا جیہڑا اے۔ چلو فیر میں پیا نا جو ویر نے کہیا، کوئی دسو کوئی اپنا، تسی اپنا خرچہ خرچہ لو، ایویں لیبر دے وی پیسے تہانوں پین گے۔ وجہ پتہ کی جی، کم سے کم وی اج دے دور دے وچ کوئی 10 کروڑ دا کم ہونا۔ نہیں، 10 کروڑ والی گل کوئی نہیں اے۔ اینے دا مال ہے اوہدے چ۔ نہیں، اوہنے کنے خالد پیسے دسے نیں، کہہ رہی؟ میں تے کہیا کوئی 10 لکھ چ مطلب کہ جیہڑا کوئی مکدا مک لو کم۔ ہاں، ٹھیک آ۔ 10 لکھ دا نہیں، چلو۔ تساں کیہڑا ہتھیں نپیا یا ہتھیں دتا اے کہ نہیں ہونا اے؟ ہاں، کیہڑا سنیارا نپ کے تہانوں ہن دے حساب نال کہیا کہ چلو کوئی 20 کو لکھ تے کرو نا فیر ہن۔ ابا۔ او نہیں چوہدری صاحب، تسی 20 لکھ روپے دا تے اوہ اک کانٹا جے، ایہہ جیہڑا کانٹا نہیں اوہناں دا، میری دادی دا۔ پر اوہ لبھن تے تاں ای نا، میں نا نہیں لبھدا تے فیر میں پیا گل کرنا۔ اسیں تے رسک ای لیندے آں نا پے۔ بھاجی، کناں تے اودوں نال اوہ دھاگا وی ہوندا سی، اوہ ڈوری جیہی وی، ایتھے سوئی لاندیاں ہن بیبیاں۔ ہاں، تسی نہیں لا سکدے سوئی۔ تے تسی ڈوری دا وی وزن گنی آؤندے او۔ نہیں، ڈوری دا نہیں، میں تہانوں دسن ڈیا، کانٹے بھارے کانٹے ہن۔ چاچا، اوہ کنے دا سی کانٹا اک؟ کم سے کم 100-150 تولا سونا ہونا اوہدے وچ۔ اوہ کانٹا کنے دا؟ 20 کو لکھ روپے دا اج دے دور دا۔ تے توں سمجھیں اکو ای کانٹا لبھیا وا توں۔ ایہدے پترا اونج ای حواس نہیں قائم رہے، مطلب کرو مار مار کے ای نا۔ آہو۔ تینوں پتہ ای نہیں رہیا، مطلب کوئی ادھا تولے دا ہوئے گا۔ ہاں۔ مزدور کتنے تولے دا ہوئے گا۔ مزدور کتھوں ملن گے مزدور؟ مزدور مل جان گے، ایتھوں ہے کوئی 5-7 کلومیٹر شاہین آباد۔ اچھا جی۔ اوتھے سارے جنے شہر دے مزدور نیں نا، سارے اوتھے اکٹھے ہوئے ہوندے نیں، 100، 150، 200۔ اوہ فیر جیہنوں جیہنوں چاہیدے ہون، دو مزدور، چار مزدور، اک مزدور، اوتھوں لے جاندے نیں۔ اپنے کول ہور وی ہے نیں کہ ایہو ای نیں؟ ایتھے کچھ وی نہیں لبھنا چاچا، نہ تینوں مزدور لبھنے، نہ کہیاں، نہ گینتیاں، نہ کچھ وی نہیں ایتھے تینوں لبھنا۔ ایتھوں تینوں صرف پیسے لبھنے آ، اوہ وی آ 5-10 منٹاں چ لینے تے ٹھیک آ۔ یار، تسی انج کرو نا، گینتیاں وی منگوا لو، میں پیسے دے دینا۔ چوہدری صاحب، تسی، میں تہاڈے کول آیا مہمان۔ نہیں، میں تے تیرے نال ہر تعاون کرن نوں تیار ہاں۔ ایتھے کیہڑیاں دکاناں پئیاں نیں؟ کوئی ہارڈویئر، کوئی شے نہیں، کوئی مطلب کہ ڈیریاں تے ایتھے کیہڑیاں دکاناں نیں؟ گینتیاں، کہیاں کوئی نہیں ایتھے کجھ وی۔ اوہ مل جاندیاں، ذرا جلدی ہو جانا سی کم۔ اوہ میں کر لاں گا یار انتظام، کوئی گل نہیں۔ چاچا۔ یا فیر کرین منگوا لئیے کہ اوہ پٹی جائے، تے جو خرچہ آئے گا میں دے دیاں گا، جو تہاڈا بنیا نا جی، میں اس توں اچھا بنا دیاں گا۔ او بھائیا، ایڈی دور نہ جا توں، مطلب اے کہ ایتھے ای گل مکا جتھے کہی اے۔ اسیں چاچا تیرا نا خرچہ نہیں کراؤنا چاہندے۔ اسیں چاہندے آں ساڈا ملبہ وی صحیح روے ایتھے۔ تینوں کوئی شے لبھنی نہیں، مینوں پتہ اے نا۔ ایتھے تینوں لگدا میرے ابے نے یا میرے ابے دے ابے نے کوئی شے نہیں پھرولی ہونی؟ دراصل نا اسیں دو تن بھرا واں، تن آ ماشاءاللہ ہن۔ اک کینیڈا ہوندا اے، دو ایتھے ہوندے آ۔ اوہ چلے گئے۔ میں اوہناں نال وعدہ کر کے آیا کہ میں نا جی ضرور لے کے آواں گا حصہ۔ فیر بھیناں بھراواں نوں وی آس امید ہوندی اے ساریاں نوں۔ صحیح اے۔ تے میں چاہنا کہ چلو کرین لا کے تے ذرا سپیڈ نال کم ہو جائے گا۔ یعنی کہ تینوں پتہ اے جتھے نپیا، کرین لائے گا، اوتھوں پٹ کے تے لے جائے گا۔ جی، میرے کول نقشہ پورا جی ایہدا۔ چاچا، اوہناں نے دسیا۔ نقشہ بدلی ہو گیا نا، ایتھے بدلی ہو گیا، اوہ تے نقشہ تہاڈے کول اے۔ بھائی خالد، ایتھے ونڈاں پے گئیاں نیں۔ بھائی خالد، گل ایہہ وے کہ اوہناں نے دسیا کہ فلانی جگہ توں اینے کرو، فلانے سائیڈ توں اینے کرو۔ اوہ جنہاں نے وڈیاں نے نپیا نا، اوہناں نے دسیا، اوہ اس لئی تے نپ کے گئے ہن کہ اوہناں نے پہچان وی رکھی۔ اوہ پتہ اے چیزاں بدل جاندیاں، نہیں لبھے گی کوئی شے وی فیر۔ نہیں، مزدور تہانوں دسیا نا، ہن دور دے تے اوتھوں پہلاں۔ چلو کوئی نہیں، اسیں وی زمینداراں دے بچے آں جی، اسیں کیہڑا کوئی اوتھے۔ اچھا۔ آہو، ایہی کم کیتا ساری زندگی۔ ٹھیک۔ آہ میری امانت تسیں کول رکھو جی۔ ٹھیک اے۔ ٹھیک اے نا؟ ٹھیک اے۔ کی کرنا ہن؟ کچھ وی نہیں، میں ہنے ویکھو کرو مارنے نیں تے۔ گل سن۔ اک منٹ رک، توں ساڈا پروہنا وا۔ نہیں، نہیں، کوئی گل نہیں۔ نہیں، نہیں، بہہ گل کرو، تہانوں منڈا اے۔ بہہ کے تہاڈی گل ٹھیک اے۔ نہیں، نہیں، منڈا ٹائم نہیں اے میرے کول۔ جتھوں آہندے او منڈا گھلدے آں نال۔ کر لینے آں، چلو مک مکا، بہوو تے سہی۔ دراصل نا میں وعدہ کیتا پچھے جی، پہنچنا ذرا جلدی۔ چلو بہوو تسیں، بہوو، کوئی نہیں منڈا کر۔ ہاں۔ جس طرح 20 آکھیا جی اگے۔ ہاں جی۔ 30 لکھ روپیہ لے لو۔ نہیں چوہدری صاحب، آہ کہی ارے پھڑا یار۔ او یار، رہن دیو۔ اینے کو پیسے تے میں نال لے کے آیا۔ 40 کر لا بھائی۔ ہاں؟ 40 کر لا۔ نہیں، تسیں وڈے او، میں اس لئی تہاڈی نا جی عزت کرنا، نہیں پیسے تسیں۔ او یار، اس طرح نہ کر، مطلب اے کہ چلو بہوو تے سہی تسیں، کر لینے آں جس طرح آہندے او۔ تویتڑیاں ہوندیاں ہن پرانے زمانے چ، تویتڑیاں۔ ہاں جی۔ میرے دادا جی تویتڑیاں پاندے ہوندے آ، اوہ وی اوہدے وچ پئیاں نیں۔ پیسیاں دی نہیں گل ہیگی، تسیں وڈے او، تہانوں نہ نہیں میں کر سکدا۔ لیکن اوہدے جیہڑے گھڑا تے اتے جیہڑا بجھا اے نا کپڑا، لال رنگ دا میری دادی دا دوپٹہ سی، اوہ بجھا جی اوہدے اتے۔ او اچھا بھائی، تسیں مطلب اے کہ میں نشانیاں لین آیا، مینوں اچھا، چلو اس طرح نہ کرو، چلو تسیں رو نا، چلو تہاڈے نال جس طرح آہندے او، مطلب اے کہ تعاون کر رہے آں، بہہ جاؤ تسیں، بہوو تے سہی۔ نالے رو نا، ہور برا لگدا پیا۔ بندہ مطلب اے کہ اچھا نہیں لگدا۔ بہوو، تسیں آئے او، ہن مہمان او، چلو کس طرح تسیں آہندے او اس طرح کر لینے۔ خالد۔ ٹھیک اے جی۔ منگواؤ 50 لکھ روپیہ تے دیو ایہناں نوں، کوئی گل نہیں، پردیس دے بندے نیں، سفر کر کے آئے، سمجھ نال آئے نیں۔ کرو بندے نوں فون۔ مان رکھی دا اے۔ 50 لکھ روپیہ۔ چلو کر دینے آں، 50 چ مک جائے، کر دینے۔ ٹھیک اے بھائی۔ میرے نال اک وعدہ کرو جی۔ جی۔ تسیں کل نوں بھانڈا لبھ لو، اوہدے چوں جو وی نکلے اوہ ہن تہاڈا اے۔ ہن وی تسیں مالک او، میں ضد نہیں کردا، وڈے او، تہانوں نہ نہیں۔ لیکن اوہ چیزاں جیہڑیاں نشانیاں نیں نا جی، اوہ دے دینا۔ اسیں کپڑا تہانوں دے دیاں گے۔ ٹھیک اے نا جی، اوہ کپڑا دے دینا۔ کپڑا دے۔ پتہ کی، اوہ دادی دا دوپٹہ جی، اوہ اج وی نا فوٹو دے وچ، اسیں اوتھے گھر فوٹو لگی اے، لال رنگ دا اوہناں دوپٹہ لیا سی تے اوہناں نے دسیا ایہہ دوپٹہ۔ نہیں، نہیں، اوہ جیہڑا کپڑا اتے بجھا اے نا، اوہ کپڑا تہانوں مل جائے۔ دیکھاں گے، جے مطلب اے کہ ہویا تے ضرور دے دیاں۔ ہاں، تے جے اگر ہو سکے تے دادے دی اک تویتڑی دے دینا۔ دیکھو، دادی دا دوپٹہ لبھ جائے گا، دادے دی تویتڑی لبھ جائے، اوہ اسیں اک نشانی دے طور تے گھر وچ رکھ سکدے۔ چاچا، اوہ نشانی گل گئی ہونی آ۔ نہیں گلی ہونی پت، مینوں پتہ اے، پرانے زمانے دا اصل دوپٹہ اے، اوہ نہیں گلدا۔ اوہ ریشمی دوپٹہ اے، اوہ دوجا نہیں پتر، اوہ نہیں گلدا ہوندا، سانوں سارا پتہ۔ تے آؤ جی میرے نال۔ چلو دیکھ لواں۔ چلو۔ لین دین ایہناں نال گھرے کرو نا۔ چلو ٹھیک اے۔ کر دینے آں تہانوں، کر دینے آں، دے دینے آں جی، چلو۔ اوہ مہربانی۔ چلو، چلو۔ ٹھیک اے نا؟ تے چاچا، اوہ کرا کی کنا کو سی؟ ہاں جی۔ اوہ کرا؟ اوہ میں نقشہ دے دینا جی، پیسے دیندے نیں تے میں ایہناں نوں نقشہ دے دینا، ٹھیک اے نا؟ جداں ای ایہہ رکشے چ بہن، ایہناں کول نقشہ لے لیو۔ ہاں۔ چلو۔ لے لاں گے، پہلاں ای لے لاں گے۔ اوہ مینوں نا جی، اوہ تسیں دیو، پیسے دے دیو۔ دے دیندے آں جی۔ تے اوہ یاد رکھنا جی، دوپٹہ۔ دوپٹہ تے اک تویتری تہانوں مل جائے گی۔ تویتڑی دے دینی اے، ٹھیک اے نا؟ ٹھیک۔ ٹھیک اے۔ ایہہ مینوں لیا دیو، مہربانی۔ تے میں نا ایتھے فیر ٹویا ماردا واں تیرے آؤن تک۔ اوہدے چاچے نوں وی نہ پتہ لگے، اوہنے اپنا منڈا گھل لیا باہر۔ تے اوہ پیسے تو تینوں ای گھلنا ہن باہر، مطلب چاچے نوں۔ چاچے نوں وی اوتھے لے۔ اوہنوں نہ پتہ لگے۔ ہاں۔ اوہنے تے اپنا منڈا یورپ گھل رہیا نا۔ یار، ایداں سمجھ نہیں آؤنی۔ ابے نقشہ لے کے ای آؤن دے۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ اور جناب، کیسی طبیعت تہاڈی؟ خیر۔ کی گل، باہر کھلوتے تسیں؟ اونج منڈا اوہدے تالا مار کے نا، تے پتہ نہیں چابی نال لے گیا کدھرے۔ ایہہ تالا تے باہر وجا کوئی نہیں اے۔ فیر اندروں مار گیا ہونا۔ اندر کس طرح مار گیا؟ کندھ ٹپ کے گیا وے؟ آہو، کندھ ہی ٹپ گیا ہونا۔ چوہدری صاحب۔ ہاں جی۔ میں نا بہیے اندر جا کے۔ او یار، اندر ہی بیٹھے آں، کتا ہلکا ہو گیا ای۔ کتا ہلکا ہو گیا وے؟ ہاں جی۔ کدوں دا؟ آ گھنٹہ کو ہو گیا۔ گھنٹہ ہو گیا وے؟ ہاں، تاں ہی تے میں باہر کھلوتا آواں۔ تسیں کیوں کھلوتے او باہر؟ او کتا جو ہلکا ہو گیا تے فیر اوہ نہیں سیاندا پیا کسے نوں وی، نہ مالک نوں نہ کسے نوں۔ او میرا واقف اے، میں اوہنوں روٹی پاندا رہیا واں۔ اوئے آہو پاندا رہیا، پر نہیں نا، ہن اوہ نہیں پیا سیاندا کسے نوں۔ اچھا جی۔ ہاں، کل آئیں۔ کل؟ ہاں، کل آئیں۔ بڑی دیر ہوئی اے، 3 گھنٹے ہو گئے نیں ایہناں نوں، اجے بھانڈا ہی نہیں لبھا۔ اوئے ہوئے۔ سارا ہاتھا پٹ ماریا ای ابا۔ ہاں۔ جھنڈیاں پے گئیاں ساڈے۔ ہاں۔ بھانڈا تے دور دی گل اے، ایتھے پیالی نہیں لبھی سانوں۔ نقشے دے مطابق ہی کیتا جے نا سارا کم۔ میں پاکستان دا نقشہ وی پٹ تا وا، دوجا نقشہ وی پٹ تا وا۔ ہویا کی اے؟ ککھ وی نہیں، تھلوں پانی نکل آیا وا۔ اوہ تے ہن بارڈر we cross کر گیا ہونا اے۔ بھیج تا۔ ساڈا گیا۔